أنه لا قرابة بيننا وبين الله. حضرت امام محمد باقر علیہ السلام، میرے دل آتے بھی حضرت دا تھوڑا جیانی میں سیرت مقام محمد باقر اپنے نبی شریعتی ترویج واسطے کیڑا سونا اہتمام فرمایا۔ ابان بن تغلب اے حضرت دا شاگرد ہے، وَهُوَ مِنْ أَبْرَزَةِ تَلَامِذَةِ الْإِمَامِ، اے امام دا مبرز مخلص ذہین شاگرد ہے۔ حضرت فرمائے ابان، اندے والد نام تغلب، ابان بن تغلب، ابان اجلس فی مسجد وفت الناس، تے سارے منن والے آمن تو انہاں کو سارے دین دا فتویٰ دیتا ہے، چونکہ آل محمد تے پابندیاں ہن۔ پاک پیغمبر نے اپنے زمانے وچ مسجد نبوی وچ نماز پڑھی، بعد وچ ریت بن گئی ہے جو جڑا بادشاہ ہو سی یا جڑا مدینے دا گورنر ہو سی مسجد نبوی وچ وہی نماز پڑھے گا۔ توجہ نے میری بات سے بعد از پیغمبر حضرت امیر المومنین کو مسجد نبوی وچ نماز کہیں نہیں پڑھا منڈی تھی، جڑا بادشاہ ہوندا وہ پڑھے گا، نہ حضرت امام حسن مجتبی کو کہیں پڑھا منڈی تھی، نہ والی کربلا کو کہیں پڑھا منڈی تھی، نہ امام علی زین العابدین کو کہیں پڑھا منڈی تھی، نہ امام محمد باقر کو پڑھا منڈی تھی۔ جو دشمن دے دا بھی اگر مسلح انہاں تک لگا گیا تو لوگ انہاں تک پہنچ ہوئے سکتے۔ توجہ نے میری پاس حضرت نے ابان بن تغلب کو فرمایا میں جڑے تے کو نانی دی شریعت نانے دا دین سمجھائے تے اپنے نانے دی احادیث سنائیں تے میں جڑی تے قرآن دی تعلیم دیتی ہے۔ اجلس فی مسجد النبوی وفت الناس، مسجد نبوی وچ بیٹھ گیا کر جڑے ساڈے منن والے آمن تے مسئلہ پوچھن انہاں کو فتویٰ دیتا کر۔ انی احب ان یرا مثلک فی شیعتی، تائے جائے ساڈے شیعہ ہومن تے میں امام دی آنکھاں ٹھر دیاں۔ ابان بن تغلب مسجد نبوی وچ باوے تے لوگاں کو فتویٰ دے وے۔ حضرت دے دوسرا شاگرد ہے محمد بن مسلم، اے محمد بن مسلم دی قوم ہوا ہی جڑی مختار دی آئی، مختار بھی سقفی آئی تے محمد بن مسلم بھی سقفی آئی، اور امام جعفر صادق علیہ السلام نے عبداللہ بن ابی یافور کو فرمایا کفاہ فاضلان قول الامام الصادق علیہ السلام لعبداللہ بن ابی یافور الذی اشتقا عدم القدرت علی الوصول الیہ مع کل مع سوال الناس۔ عبداللہ بن ابی یافور آیا چھویں امام کو مولا ساڈا گھر وطن علاقہ مدینے تو دیر دور ہے تے دیر سارے بندے میرے کو آنن تواڈے نانے دی شریعت دا مسئلہ پوچھن تے میں کوئی علم نہیں ہوندا، مولا کوئی مہربانی فرماؤ اساڈے واسطے طریقہ ارشاد فرماؤ۔ فرمایا فما یمنعک من محمد بن مسلم السقفی، فرمایا پریشان کیوں رہنے اتھا جو محمد بن مسلم سقفی رہنے تے ہوں میں نے باب محمد باقر کو احادیث دا علم حاصل کیتا ہے، جیڑی گل دا پتہ نہ ہوئی تو ہوں دے بولوانی کے پوچھی جگہ۔ توجہ ہے نا میرے پاس محمد بن مسلم سقفی اپنے علاقے دے وچ جڑے اس زمان شیعان تے کوئی مسئلہ آن پوچھنا تے محمد بن مسلم سقفی انہوں کو سمجھے لائی۔ تیسرا راوی ہے جابر جوفی، جابر جوفی دے بارے روایات دیجئے وَهُوَ مِنْ أَصْحَابِ سِرِّهِ وَمِنْ أَصْحَابِ الْإِمَامِ۔ جابر جوفی
امام محمد باقر دے مخلص سنگتیاں دے وچوں آئی، چنے ہوئے اصحاب دے وچوں آئی۔ یہ خود روایت کریں دے حدثنی ابو جعفر بسبعین الف حدیث، میں امام محمد باقر کو 70,000 حدیث سنی ہے۔ 70,000 حدیث دا راوی ہے محمد اپنا جابر جوفی 70,000 حدیث دا راوی ہے۔ آدھے کچھ ایو جیاں حدیثاں ہن، ایو جے راز ہن جو جڑے میں لوگاں کو دسا نہ ہم سکتا۔ ایک دیوار ونج بیٹھا پنجویں امام کول جو ان تو فدا کا انکا حدثتنی بن سرکم، مولا تو سن ڈھیر سارے راز میں کو دسائیں کہ میں کو یہ جو بندے نہیں ملتے جنہ تک میں تو ہاڑے راز پہنچاواں۔ ربما یزی کو صدری، کدا کدا میرا سینہ اوکھا تھیوان لگویں دے، میرے دماغ تے بوجھ آمن لگویں دے۔ فرمایا اذا کان کذالک، جدہ ایمان تھیوان لگی نا فخرد الالجبانا فافر غفرتن وجعل راسک فیہا وقل لہا حدثنی محمد بن علی۔ فرمایا اگر یہ جن کیفیت بڑی نا کہ سارا آلے پاسے نکل گیا کر، زمین اچ ہاتھ نال کھڑا چا کھٹیا کر، تے زمین کو مخاطب تھی کیا کیا کر جو میں کو محمد باقر نے نانے لیے حدیث سنائی ہے۔ 18 سال امام محمد باقر دا شاگرد رہے جابر جوفی، جدہ ونجن لگا آدھے مولا میں ہن پیا وینا اپنے وطن افدنی، کوئی میں کو نصیحت فرماؤا۔ مولا فرمائن بعد 18 سنہ، 18 سال پڑھن دے بعد آدھے باوجود آدھے جو میں کو نصیحت دے کیا دے مولا انکم بحر لا ینزا ولا یدرک قارو، تسا علم دے وہ سمندر ہو جنہ کنارے ہی نہیں لگا۔ مولا تسا علم دے وہ سمندر ہو جنہ گہرائی دا پتہ ہی کوئی نہیں، مہربانی کرو میں کو کوئی نصیحت فرماؤ۔ حضرت فرمایا جنہ اپنے علاقے چوال ونیے تے سادے منن آلے تے کو ملن آمین، بلغ شیعتنا ان السلام، انہا کو آگے تو آکو تیرے پنجوہ امام سلام دے گا۔ وَأَعْلِمُهُمْ تے جیڑا جیڑا ملن آوی اے ہر ایک کو میری یہ گل پچھاویں، میرا سنیہ دیویں جو انہو لا قرابت بیننا و بین اللہ، اللہ نال رشتہ داری کہیں دی کوئی نہیں، لا یتقرب الیہ الا بطاعتہ، خدا تائیں وہ پہنسی جڑا خدا دا مدی ہو سی۔ توجہ ہے میرے پاس ہے، فرمایا من عطا اللہ و احبانا فہو ولینا، ساتھ منن آلے کو آکے جو پنجوہ امام پہ آدھائی من عطا اللہ و احبانا، جڑا خدا دا مدی ہوئے تے سادہ محب ہوئے فہو ولینا، سادہ وہ دوست دے، سادے دوستی دیاں دو شرطن ہی خدا دی اطاعت، دوجہ اسعال نبی نال محبت۔ اگو حضرت فرمائے ومن اسلّاہ، جیڑا بندہ خدا دا نافرمان ہوئے لم ینفعو حبنا، پر ساڑھے منن دا فیدہ کیا، جیڑا بندہ خدا دا نافرمان ہے اسباران دے منن دا فیدہ نہیں ہے۔ فرمایا فیدہ تام ملسی جے پہلے خدا دی اطاعت کرے تے وقت اسالی محبت دل چ رکھدا ہوئے تے جابر جوفی کوئی ایڈا مہذب آئی تے لائق شاگرد آئی پنجویں امام دا، جدہ روایت کرے پنجویں امام کو سنی ہوئی کوئی حدیث دادا آئی حدثنی ولی الاولیاء ووسیع الاولیاء ووارث علم الانبیاء، جیڑی حدیث تو آپ میں بیان پیا کرے نا، اے میں کو ولیاں دے ولی دسائی ہے، میں کو وسیعہ دے وسیع دسائی ہے، میں کو علم نبی دے وارث سمجھائی ہے۔ امام فرمائے یا جابر من الذی سأل اللہ فلم یوتے، جابر کو یہ ہو جیاں بندہ جائے خدا کول مندہ ہوئے تے خدا خالی بلایا ہوئے، او توکل علیہ فلم یکفے، یہ کوئی ہو جیاں بندہ جائے رب تے بھروسہ کیتا ہوئے تے رب کنارے نہ لایا ہوئے، او واسقہ
بہی فلم ینجے ہے کوئی ہو جیاں بندہ جائیں اوکھے دے رب تے بھروسہ رکھا ہوئے تے نجات تے کشائش تے خوشیوں کو نہ ملی ہوئے اب جو ہے میری پاس ہے فَظَنُّونِ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّا نَقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَٰلِكَ نُنجِّي الْمُؤْمِنِينَ اللہ قرآن شاہد ہے جو ذنون نبی نے توجہ ہے میرے پاس ہے مچھلی دے پیٹ وچ رب کو سڈیا ادھارا آئی مخاطب ہوئے مالک لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین میں ڈالنا میں اپنے ہوتے زیادتی کر کھڑا اتھا تو نہ بچاویں تو میں کو کون بچے سی مالک فرمائے دے فاستجبنا لہو ونجینہو من الغم وکذلک ننجی المومنین فرمایا میں وہ جو میں غمی جو نجات چلی تھی تے مچھلی دے پیٹ جو مالک فرمائے دے میں کٹ کے تے ولا صحت عطا فرمائی ہے مالک راز کیا فرمایا لولا انہو کانا من المسبحین للبس فی بطنہی اگر ذنون نبی اگر مچھلی دے پیٹ وچ میں کو یاد نہ کر رہا میں دی تسبیح نہ کر رہا تے قیامت نہیں مچھلی دے پیٹ وچ رہ ونی اجمائی ذنون نبی کا جڑا نام ہے وہ ہے یونس توجہ ہے میری پاس جناب یونس نے مچھلی دے پیٹ دے وچ یہ تسبیح پڑھی لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین فرمایا جڑا بندہ یہ تسبیح زیادہ پڑھے لا الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین جیو جی ٹینشن تے پریشانی تے مشکل ہو سی مالک وعدہ کی تے نجائنا ہو من الغم میں غم تو میں پریشانی کو نجات عطا فرمائے اگلی گل پنجویں امام فرمائی جابر الصلاۃ تنزیہ عن الکبر تنزیہ عن الکبر اللہ نماز اس وجہ تو واجب کیتی ہے جو بندہ متکبر نہ پڑھے انہو لا یحب المستکبرین ای تکبر تم بچاون واسطے اللہ ایک عمل بڑھائے جائیں عمل دا نام نماز ہے تے پنجویں امام دا ایک صحابی آئی اون دا نام آئی ابو بصیر توجہ ہے میرے پاس ابو بصیر ہکری پنجویں امام کو لا بیٹھا تے دیکھ کے دے مولا انتم ورثۃ الانبیاء تسا نبیوں دے وارث ہو فرمایا ہاں اللہ نے اسا کو نبیوں دا وارث بنائے دیکھ کے دے مولا جڑے نبی ہیں او سابقہ جڑا تھوڑا نانا نبی ہے او سابقہ نبیوں دے معجزات دے وارث توجہ ہے میری پاس جی میں تسا سابقہ نبیوں دے علم دے وارث ہو ایویں سابقہ نبیوں دے معجزات دے وارث ہو فرمایا ہاں اسا سابقہ نبیوں دے معجزات دے وارث ہیں دیکھیا دے مولا وہ جڑا عیسیٰ نبی ہے تبرئ الاکمہ والابرص وہ مبروس تے ہاتھ پھیرے ہا تے وہ خصیت مل ویندی ہے توجہ ہے میری پاس نبی نہ ہویا تے کو اکھاں ملوینیاں ہیں مولا تسیں موجزے دے وارث ہو فرمایا بِإِذْنِ اللَّهِ توجہ ہے نا میری پاس بِإِذْنِ اللَّهِ اسیں اس موجزے دے وارث ہیں جلے اس گل کیتی ہے نا تے امام ہوندے رمز شناس مولا جان دے ہیں دور تے ہائی نابینا فرمایا ادنو منی یا ابا محمد ابو محمد یہ کنیت ابو محمد بھی ابو وزیر دی ادنو منی یا ابا محمد اے ابو محمد میرے نیڑے آنا اے نیڑے آ بیٹھے اے روایت کریں دے ماسہا علا عینی امام نے اپنا ہاتھ میری اکھاں تے پھیرے آ بیٹھے تے نبینا آئی امام نے جلے اکھاں تے ہاتھ پھیریا ادھر رائت السماء والشمسا وکل شیء فی الدار امام دے ہاتھ پھیرن دی دیر آئی آدھے کو آسمان ہی نظر ہے چمکدا ہویا سورج ہی نظر آئے میں جو سجے کبے ڈٹھے تے امام دے کمرے دے اندر پیوں ہویا چیزیں ہی نظر خوش ہو گیا جو اکھا مل گیا اگلی گل امام فرمائیے فرمایا تو ہیبو اللہ کا والناس
وعلیک ما علی الناس اکھا مل گیا نہیں اور اکھا نال جیڑے لوگ دے دن او تے کو دیکھن بھی نصیب ہو گئے تے اکھا والیاں دا جڑا حساب نہیں قیامت تھی سی وعلیک او حساب تے کوئی دیوڑا ہوس جب تک نبینا ہاویں والا کا جنت خالصہ واسطے دے مرن دی دیر آئی تے اللہ تے دے واسطے جنت بڑا چھوڑی ہون مل گئے نہیں اکھاں ہون دی قیامت پہلے ہی نہ اکھی نہ حساب دیونا پوسی اتحبو ان تکون کذالک او تعود کما کنتا ہون دسا ان اکھی نال گزارنا چاہنے ہیں یا جی میں بغیر اکھاں دے گزر دی پا یہی اویں ٹھیک ہے توجہ ہے میری پاس ہے اتحبو اگر چاہنے بھی اکھاں نال گزاریں تو مل گئے نہیں اگر چاہنے جی میں پہلے گزر دی پائی اوہیں گزرے پائی تے جنت میں دے واسطے خالص ہوئے میں کو حساب نہ دیونا پوئے جے اے دسو بھئی کافی سالہ تو نہ ڈٹھا تے او کو مل گئے اکھاں آج تک کوئی بندہ ہوئے تے آکیا مولا بس حساب میں لے گئے انسان اے اکھاں میں نے کل ہومن پیاں دیکھیا تے مولا بغیر اکھاں دے اگے ہی گزر دی آندی آئی تے ہونی گزر ویسی نہیں قیامت میں نے کل حساب نہیں دیویدہ میں وہ نابینا ٹھیک آم توجہ ہے نا میرے پاس مولا نے ود ہاتھ پیریاں تے ود اکھاں دی بینائی ختم ہو گئی اے وہ مخلص بندہ ہے توجہ ہے نا میرے پاس جڑا حساب تو اتنا ڈردا ہے جو آتا ہے میں بغیر اکھاں دے گزار چھوڑے سا تے میں نے کولو اکھاں دا حساب نہیں ملنا اللہ دے جیڑیاں میں نعمتاں دتیاں لا تسألن یومئذ عن النعیم ہکڑیاں سی تے میں انہاں نعمتاں دا حساب گنسا اے حساب آنکھ دے دیونا ہے تے بندہ کوشش کرے جو ڈھیر دیر اے آنکھ اللہ دے کلام کو دے دی رہے مہینہ ماہ رمضان دے تے برکات دیا گھڑیاں اے مغفرات دے لحظن ہر بندے کو مغفرت دی ضرورت ہے ہر بندے کو مغفرت دی ضرورت ہے ہر بندے کو برکت دے رحمت دی ضرورت ہے اللہ نے ای مہینے برکت ہی رکھی ہے اللہ نے ای مہینے رحمت ہی رکھی ہے اللہ ای مہینے جنت دے در کھول چھوڑیں تے جہنم دے دروازے بند کر چھوڑیں پاک پیغمبر فرمائیں خیال کرا ہے جو کھلے ہوئے دروازے کی تہیں بند نہ تھی ونجن تے بند تھے ہوئے دروازے مالک قدم کھول نہ چھوڑے بس ای جنت دے در بند تھی من تو پہلے تو اپنے آپ کو جنت دا مستحق سے بڑھوا تے جہنم دا در کھلن تو پہلے اللہ کول معافی بنگے جہنم تو مالک کول آزادی چگین اللہ اے مہینہ بنایا ہی بندیاں دی بخشش واسطے ہے تے ہن آگن سوکھے سوکھے دی میں اپنی گل کراں سب دے پتہ ہی نہیں لگدا بے روزہ ہا یا کوئی نہ یقیناً نہ پتہ لگدا اسی جڑے کم شم کریں لیکن جڑا کام کریں دے اون دی عبادت دا ثواب ڈھیر ہے جڑا نکما رہا اون دی عبادت دا ثواب تھوڑا ہے جو اللہ دے اے میرے تئیں اوکھا ہے تے اے میرے تئیں آسانی نال ہے افضل الاعمال احمدھا جیڑی عبادت وچ بندہ اوکھا ڈھیر تھی وے اللہ اون دا ثواب زیادہ چ رکھ دے ای روزے دے وچ مالک نے بیمار واسطے صحت ہی رکھی ایک بندہ پاک پیغمبر کو آیا علمنی عملا یا رسول اللہ میں کچھ چاندیو جے عمل دسو جو یسے ہو بدنی میں بیمار کرانا تھی وہاں حضرت فرمایا جی چاہنے جو بیمار نہ تھی میں دیوات روزے رکھے گا یا رسول اللہ میں کوئی جی عمل دسو جو میڈا رزق زیادہ تھی وجہ پاک پیغمبر فرمائے وقت اللہ دی راہ صدقہ دیتا کار این مہینے دے متعلق پاک پیغمبر فرمایا یہ او مہینے جو انفقو علی فقرائکم ومساکینکم وبکرو کے بارکم ورحمو سبارکم تو آنے کردار تھوڑی تبدیلی آوے جو سمجھ ہر بندے کو جو ماہ رمضان ہے یا رسول اللہ کی متعلق سی فرمایا اگر کوئی غریب آوے تو وہ خالی نہ والا ہے جو کوئی منگن آلا آوے تو وہ دے چھوڑا ہے کوئی بڑھڑا ملے تو ان عزت کرا ہے کوئی چھوٹا ملے تو ان شفقت کرا ہے وقت
روح کے بارکم جڑا بزرگ ہوئے انہی توقیر کرنی ہے انہی عزت کرنی ہے ان من اجلال اللہ ہے اکرام ذی شیبت المسلم چٹی ڈاڑی والے مسلمان تے مومن دا حیا کرنال عالمین دا رب خوش تین ہے وقیرو کے بارکم ورحمو سے بارکم فرمایا جڑا چھوٹا ہوئے ان دے درس کرنا ہے تے من فتر منکم مومنن صائما کان لو اتکو نسما جڑا روزے دار دا روزہ کھلے سی اللہ کو غلام آزاد کرندہ ثواب عطا فرمائے جڑا ماہ رمضان جی ایک آیت قرآن دی پڑھ سی اللہ کو ختم قرآن دا ثواب عطا فرمائے سی کال دا جڑا دین ہے دا ماہ رمضان اوہ جناب خدیجۃ الکبریٰ دی وفات دین یہ میرا دل ہے جو میں سیدہ دو عالم جناب فاطمہ زہرا دی پاک اماں دی تھوڑی جی عظمت سنا چھوڑا جو اللہ دی بارگاہ دے وچ جناب خدیجۃ الکبریٰ دا مقام کتنا ہے نام خدیجہ ہانے والد نام خویلد ہانے دالے دا نام اسد ہانے جناب خدیجہ بنت خویلد بن اسد دادے دا نا اسد آنے جناب خدیجہ دا جڑا والد ہے خویلد یمن دا ملک اس دا ایک بادشاہی جنہ نا ہے تبا لتصدع لتبا اے تبا آیا بیت اللہ واسطے بیت اللہ تے حملہ کرن جو میں حجر اسود اتو چاہ کے اپنے ملک تے گھن ہوئیاں اجا پاک پیغمبر نے اعلان رسالت نہ فرمایا اجا پاک پیغمبر دنیا تے تشریف نہ آن گنا ہے جناب خدیجۃ الکبریٰ دے والد دی اتنی ایمانی قوت تے طاقت آئی جو جناب او آئے تبا بادشاہ جناب خویلد نے ان دنال جنگ شروع اور جنگ کریں دیا راہ خدا دے وچ شہید ہو گئے یہ جڑا حضرت خدیجۃ الکبریٰ دا تسا مال سن دے ہو حتی قیلا ان لہا اکثر من سمانین الف جبل جناب خدیجۃ الکبریٰ دے 80,000 تو زیادہ اٹھان 80,000 اٹھان تو زیادہ تعداد ہے حضرت خدیجۃ الکبریٰ دے مال دی اور ایک اٹھ بین مکہ و شام و بین مکہ و یمن اگر مکہ جو تجارت اوپے والے پاسے شروع تھی ویا تے خدیجۃ الکبریٰ دا مال ویندا شام تک اگر لمبے والے پاسے شروع لمبے والے پاسے تاجر ونیا تے حضرت خدیجۃ الکبریٰ دا مال ویندا ہے یمن تک و بین حبشہ تے کہیں لے بی بی دے قافلے ویندے ہیں حبشہ کوئی یہ جیا ملک کوئی نا جن دے وچ خدیجۃ الکبریٰ دا سامان تجارت نہ ہوئے ہر ایک یمن حبشہ شام اور مصر انہا ملکان دے وچ بی بی دے مال تجارت آلے اٹھ بدے راندے ہیں جنہ دی تعداد 80,000 تو زیادہ آئی وَقَانَتْ تَسْتَخْدِمُ رِجَالًا صَالِحِينَ جدہ قافلہ تیار دی گیا بی بی دے مال تجارت دا ہر بندے دے حوالے نان کریں دے بلکہ اون بندے کو لیں دے ہاں جڑا شریف تے دیندار ہوئے اپنے قافلے دا سربراہ اپنا مال تجارت ایسے بندے دے حد تے رکھ دے ہاں رجالا صالحین جڑا نیک مرد ہوئے ہاں بی بی ہی رات ستے ہوئے ہم تے عالم خواب بچی خواب لٹھانے رات شمسن عظیمتان تسیرو من بلد مکہ و تحبتو فی بیتہا عالم خواب بچی لٹھانے جو سورج تلوئے تے ٹوٹا ہویا سورج میرے ویڑھ پی اللہ دے ٹوٹا ہویا سورج میرے ویڑھ آدھا پہ بی بی نے خواب لٹھا آنکھ کھل گئی اجن تے رات کھڑی آئی تے خواب آئی بڑا عجیب حیران ہو گئے بی بی دا چچا زاد آئی چاچے دا پتر آئی اون دا نام ہی برکا اون دے والد دا نام آئی نوفل یعنی خدیجۃ الکبریٰ دے چاچے دا نام آئی نوفل اون چاچے دا ایک پتر آئی جن دا نام آئی ورکا اے ورکا بن نوفل جناب خدیجۃ الکبریٰ دا سوت رہی گل سمجھے دے بیٹھے اے سابقہ آسمانی کتاباں دا مطالعہ کرنا جلے دی تھائے بی بی جناب
جناب خدیجہ الکبریٰ اپنے گھر چٹورن جو میں ون کے ورقہ بن نوفل کو ایک خواب سناواں جو خواب بڑا عجیب ہے یسری الیہ بے اہتمام جلے جناب خدیجہ الکبریٰ نے اپنا خواب سنائے وہ بڑی توجہ نال سننے لگے وَرَوَتْهُ حَرْفًا حَرْفًا وَمَشْهَدًا مَشْهَدًا بی بی نے سارے خواب دی تفصیل سنائیے تحلل وجہو انہوں بی بی خواب مکائے این ورکے دا چہرہ ایویں تھی گے جیویں گلاب دا پھول ہو دے دیکھ کے آدھے ابشری یا بنت العم ان اللہ قد صدق رویاک لا تنزعنا فی بیتکا نور النبوہ لا تنزعنا بی بی مبارک ہوئی اگر تیرا خواب سچا ہے نا تئی خواب دی تعبیر ہے جو تو نبی دی خدمت گزار بن بی بی مکہ دیا مستورہ دی سردار آئی انہاں کو شرافت انہاں دے والد دی وراثت جو ملی آئی جناب خدیجہ الکبریٰ جیدے ڈھیر سارا مال بی بی کو وراثت جو ملیا لم تترک رکدتن بی بی نے وہ مال ضائع نہیں کیتا تے لم ترب بہا وَإِنْ كَانَ فِي زَمَنٍ رِبَا اون زمانے سود آم آئی لیکن میری سائن نے اپنا مال سود تے نہیں لایا بلکہ وہ مال کو تجارت خرچ کی تے اور بی بی دا اتنا مال ہو گیا جو مکہ دیا مالدار خاتونہ دا کر پچھا بنیا تے ہر کوئی یاد آگر مکہ کوئی مالدار خاتون ہے تو وہ خدیجہ ہے اور اگر قریش کوئی شریف ترین بی بی ہے تو وہ بھی خدیجہ الکبریٰ ان رشتے آمن لگ گئے توجہ ہے میرے پاس ہے جدہی کوئی رشتے دیا پر بی بی تک آوے او تعبیر نظر یہی ورقہ بن نوفل جو تسا مرنے نبی دا خدمت گزار او جدہ رشتہ آوے بل بی بی او خواب دی تعبیر ذہن چ رکھ دے ہن تے رشتے کو ٹھکرا چھوڑے دے ہن جوان تھی گیا آمنہ دلال جوان ہو گیا محمد مصطفیٰ پاک پیغمبر دا رشتہ آیا جناب خدیجہ الکبریٰ تک بی بی فرمایا میں تو ہمیں انتظار ہے آجا پاک پیغمبر نے اعلان رسالت نہ کیتا انہوں ایمانی قوت ہے کہ پاک پیغمبر دے چہرے دے وچ سبا لک انبیاء دا نور آئی نبیاں دا سردار آئی جر لے رشتے دی آفر پاک پیغمبر دا چاچا جناب ابو طالب اور باقی پاک پیغمبر دے چاچے آئیں بی بی نے منع نہیں فرمایا فرمایا ولیمے دا اہتمام بھی میں اپنے مال تو کرے نکاح ہویا تے بی بی دی ڈولی جناب پاک پیغمبر دے گھر گئی بی بی نے سب تو پہلے فرمایا جو میدہ مال ہوں میدہ نہیں ہے تو ہاڑے بے شک میں مکہ دیا عورتاں دی سرداراں لیکن تو ہاڑی میں ہون کنیزاں اور اتنا مقام ہے جناب خدیجہ الکبریٰ دا جو جناب پاک پیغمبر ونجنا غار حراء دے وچ عبادت کرن ہکڑی جو پاک پیغمبر غار حراء میں عبادت کرن تے جناب خدیجہ الکبریٰ ناشتہ تیار کر کے روٹیاں پکا کے توجہ ہے میرے پاس تے جا کے تے پہاڑ اوکھا عبور پہ کریں دے ہم اللہ تو سارے کو مکہ گھن ونجے کہ غار حراء بہت بڑا اچھا پہاڑ ہے اور ان پہاڑ دی چھوٹی دے ہوتے بن کے پاک پیغمبر کریں جن عبادت اور کیڑی ہمت دی مالک ہے جناب فاطمہ زہرا دی امہ خدیجہ الکبریٰ جنہیں نیچ کئی دفعہ وہ پہاڑ تے چڑھ دے ہن پاک پیغمبر تے کھانا پچھاوے نا تے وقت واپس والا آوے نا ایک دی جناب خدیجہ الکبریٰ پہ ہنوے دے تے جبریل نام گزرے اس پاک پیغمبر کو کہ یا رسول اللہ ان خدیجہ قد اتت کا خدیجہ الکبریٰ پہ آندی تو اڈی خدمت واسطے تو آنے واسطے کھانے پکائی بدی فقیدہ ہے یا اتت کا جدہ خدیجہ الکبریٰ تو آنے تک آمنا فقر علیہ السلام من رب العالمین اون تائیں میں دے رب دا سلام پہنچا ہے ایک خوشخبری دیوا ہے
توجہ ہے میرے پاس ہے. ایک خوشخبری خدیجۃ الکبریٰ کو روایت. کیڑی خوشخبری؟ اللہ نے تیرے واسطے موتیاں نال مرصع ایک محل تیار فرمایا. حضرت خدیجۃ الکبریٰ نے ہر اوکھے دور پاک پیغمبر دی مدد فرمائی. بعد از حضرت خدیجہ بی بی دا انتقال ہو گیا تے پاک پیغمبر جب مکہ کو مدینے ہیں حضرت نال کوئی حرم کوئی نہیں, حضرت نال کوئی بی بی کوئی نہ ہے, چونکہ حضرت خدیجۃ الکبریٰ دا تے جناب ابو طالب دا انتقال ہجرت تو 3 سال پہلے تھے. 3 دی پہلے جناب ابو طالب دی وفات ہے اور 3 دی بعد جناب خدیجۃ الکبریٰ دی. این سال بعد اتنا غمگین ہیں جو نام رکھے انہیں عام الحزن, غم دا سال. جب پاک پیغمبر مکہ کو مدینے ہیں حضرت دی بیوی کوئی زندہ کوئی نہ آئی. والد جب مدینے آئے وقت ڈھیر ساریاں شادیاں کی نہیں, پاک پیغمبر دی شادیاں 9 ہیں یا 11 ہیں, لیکن جب تک حضرت خدیجۃ الکبریٰ زندہ ہیں پاک پیغمبر نے بھائی شادی کوئی نہیں کی تھی. جب شادی ہو گئی تے پاک پیغمبر روزانہ خدیجۃ الکبریٰ کو یاد کریں دے ہیں. نبی دا ایک حرم آدھے جو جلے پاک پیغمبر بلا خدیجۃ الکبریٰ کو یاد کریں دے ہیں. میں کہ یا رسول اللہ اٹھے بلے اٹھڑی کو یاد وَأَبْدَلَ اللَّهُ لَكَ مِنْهَا خَيْرًا, اللہ ان دے بدلے تو کیڑیاں چنگیاں گھر والے دیتن. حضرت فرمایا وہ چنگیاں نہیں, چنگی ہوا ہے جڑی توڑ گئی ہے. توجہ ہے نا میرے پاس ہے. اون جیاں بدلہ نہیں ہو سکتا. کیوں یا رسول اللہ صدقنی حین کذب الناس, فرمایا ہوں میری نبوت دی کوئی نے تصدیق کی تھی جن لوگ میرے تے سنگواری کریں دے. وَوَاسَانِي اس ویلے میری مدد کی تھی جن میں مکہ دے وچ کلا ہوں. پاک پیغمبر جیڑی شئی ذبح کرے نا اگر مدینے دے وچ مکہ کو ہجرت کر کے خدیجۃ الکبریٰ دیاں کوئی سہیلیاں مدینے آیا ہم تے پاک پیغمبر سب کو پہلے ہدیہ انہاں تائیں بھیجیں دے ہن جو خدیجہ دیاں سنگتی ہیں. توری طبیعت گھبران دی تو نہیں بھئی, انہیں اتنے تائیں پڑھنا ہے جتنے تائیں بھی آخر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا زندہ باد مردہ باد بے شمار اللہم صلی علی محمد. اور اس مہینے ماہ رمضان دے وچ حضرت امام حسن مجتبی علیہ السلام 15 ماہ رمضان حضرت امام حسن مجتبی دی ولادت دینے. ایک دی امام حسن اور حضرت امام حسین کٹھے پہ ہنویندے. مر علی شیخ یتوضا, رات دے اتے ایک بڑھڑا وضو بیٹھا کرے لیکن وَلَا يُحْسِنُ الْوُضُوء, وضو دا ٹھیک کوئی نہ. یہ بڑھڑے کو سمجھاونا اوکھ ہے, جوان کو سمجھاونا سوکھ ہے. جوان کو سمجھاونا اوکھ ہے تے بال کو سمجھاونا سوکھ ہے. اس وجہ تو علی امیر المومنین فرمائیں جڑے چھوٹے بچن انہاں دی تربیت تے نگاہ رکھنی ہے جو کتھائیں لچے دے ہتھیں نہ لگوئے. انما قلب الحدث کا ارض خالیہ, فرمایا چھوٹے بچے دا دماغ میں ہوندہ ہے جی میں خالی زمین پئی ہوئے اون دے ہوتے جیڑی شے وحیث ہو وہ جمع سی. چھوٹے بچے دے دماغ جیڑی شے پیسو وہ نکلنی کوئی نہیں. توجہ ہے نا میرے پاس ہے. یہ ہوئے بلی تے آکھو شیر ہے تو پوری زندگی بلی کو شیر آدھا راسی جو چھوٹے ویلے ہوندے نال دھوکھا دے. این وجہ تو رب دی طرف حکم ہے جو بچہ پیدا تھی ہوئے تے ان دے سجے کرنیچ اذان آکھو تے کھربے کرنیچ اقامت آکھو جو کو شعور ہوں. بانے اللہ نہیں سکتا وہ سمجھ سکتا ہے آرز الخالیہ وہی میں سمجھو جی میں خالی زمین ہے ان دے جیڑی شے سٹے سو ای جمع سی اٹھڑا بیٹھا کرے دا بزرگ ڈھیر بیٹھا ناراض نہ تھی میں تھوڑی گل نہیں بیٹھا کرے دا تو ماشاءاللہ سارے سمجھ لا يحسن الوضوء دا وضو غلط ہے. ہن حضرت امام حسن اور حضرت امام
امام ہن جانتے ہن جو ایکی میں سمجھے سی فرمایا ایوہ الشیخ کن حکمم بیننا بزرگا اسم وضو کرنے ہیں تے تو دیکھ ایونا یوسر الوضو جو سارے وچ وضو سونا کہندے اگر آپ نے بہتر غلط ہے تو ناراض تھی دے امام کا کام ہوندے لوگوں کو سدھارا لامنا توجہ نے میری پاس ہے کو کوئی نہیں آدھے بھی لگا وجے فرمائے اساں وضو کرنے ہیں کہ تو دیکھ ایونا یحسن الوضو وضو قاعدہ سونا ہے پہلے ایک امام وضو کیتا والبائی امام نے وضو کیتا بڑھڑا تجربہ کیتی ودا دیکھ کے آدھے وضو تو آدھا سونا ہے وضو میڈا غلط ہے فَفَحَمْتُ مِن بَرْكَتِكُمَا وَتُبْتُ مِن شَفْقَتِكُمَا میں کو ہن وضو دی سمجھ آ گئی ہے پچھلے دی توبہ میں کرینا تے آمین تسا چاہو جو مالک میری غلطیاں معاف کر چھوڑے آپ رسا جندے واسطے حسن تے حسین دعا کریں اتھو کوئی بڑا سعادت مند ہو سی حضرت امام حسن اور حضرت امام حسین سے متعلق ملتے کان یشبہ النبی من صدری الى رجلے امام حسن مجتبہ سینے مبارک کو لگن کے پیرہ دائیں اپنے نانے دے مشابہان وکان یشبہ النبی من صدری الى راسے تے سینے مبارک کو لگن کے سار تک امام حسین نانے دے مشابہ ہے جناب فاطمہ زہرا حسن تے حسین کو نال چلایا اتھا آئے جتا نانا نبی بیٹا آنے یا رسول اللہ حاضان ابنایا یہ میرے دوئے پترین فورس ہما شایان تو سنجو انہاں دے نانے ہی تے نانے دوتریاں کو توفے دینے فورس ہما شایان کو انہاں کو توفہ لے ہوہا حضرت پاک پیغمبر فرمایا اما السعددی میری سرداری اور جوتی میری سخاوت حسن مستے ہے سرداری اور سخاوت حسن مستے ہے شجاعت اور جرت حسین واسطے حضرت امام حسن علیہ السلام دی سخاوت مشہور ہے امام دے چہرے اقدس دے متعلق روایت اس ملتے جو حضرت دی شکل مبارکی ہو جائیں کان ابیض مشربا حمرا ادعج العینین سہل الخدین دقیق المسربا قص اللحیا ذا وفرا ربعتا لا بالقلیل ولا بالکثیر کان یخذب سوادان حضرت امام حسن مجتبہ دی شکل مبارک سفید آئی اتے تھوڑی تھوڑی سرخی نظر آندی آئی اکھا حضرت دیا موٹیاں موٹیاں ہیں رخسار حضرت دے نرم ہیں دقیق المصربہ سینے مبارک دے وال ہک لکیر چکی میں ہیں جی میں موتیاں نال مرسہ ہک لڑی ہوندی زا وفرا حضرت دے سونے سونیاں زلفاں ہیں تے گھاٹے گھاٹے وال ہیں کسل لہیا داڑھی مبارک گھنیاں نے بزرگی دے زمانے کانا یخزب سوادن اتے خضاب کریں دے کالے رنگ دا حضرت امام حسن مجتبہ خضاب کریں دے خضاب دے 14 فیدن جڑے علامہ مجلسی نے بیان فرمائیں 7 دنیا واسطے تے 7 آخرت واسطے دنیا دے وچ پہلا فائدہ ہے بے جڑا بندہ خضاب تے 1 روپیہ لے سی اللہ 1000 دی برکت لے سی جڑا بندہ خضاب تے 1 روپیہ لے سی اللہ 1000 دی برکت لے سی جڑا بندہ خضاب کرے سی اون دیاں اکھاں دی اللہ بینائی بدھا چھوڑے سی جڑا بندہ خضاب کرے سی اون دے دشمن تے اللہ اون دا روب پا چھوڑے سی جو دشمن دیکھ سی تے اکسی تکڑا ود دے توجہ ہے نا میرے پاس ہے تے اگر ہوئے جوان آج کل تے بال ویسے چیٹے تھی بندے عادت پا ہون موقع ہے لہذا دشمن مجھے مایوس کرنا ہے لڑائی نہ تھی سی ایو بندہ خضاب چکرے توجہ ہے نا میرے پاس ہے خضاب کرن نال معصوم فرمائیں علامہ مجلسی نے ذکر کیتا دشمن مرعوب تھی دے دشمن تے روب پوندے رزق اس برکت پوندی ہے تے اکھاں دا نور اللہ بدھا چھوڑیں دے تے امام حسن علیہ السلام دی سنت ہے تے حضرت امام حسین دی بھی سنت ہے تے امام علی علیہ السلام دی بھی سنت ہے توجہ ہے میرے پاس ہے
حضرت علی امیر المومنین خدیجۃ الکبریٰ دی جناب فاطمہ زہرا دی شہادت تو پہلے پاک پیغمبر دے وصال مبارک تو پہلے خضاب لیندے توجہ ہے نا میرے پاس ہے اور میں سمجھاوا جو حضرت امیر المومنین کتنی عمر دے وچ خطاب شروع کیتا پریشان تو نہیں ہوتے جتنی عمر پاک پیغمبر دی اتنی عمر علی امیر المومنین دی پاک پیغمبر دی عمر 63 سال علی امیر المومنین دی عمر بھی 63 سال پاک پیغمبر دی ولادت ہوئی یکم عام الفیل علی امیر المومنین دی ولادت ہے یہ 3 عام الفیل یعنی پاک پیغمبر علی امیر المومنین کو 30 سال وڈن توجہ ہے نا میری پاس ہے یعنی جدہ پاک پیغمبر دا وصال تھا حضرت دی عمر آئی 63 سال تے علی امیر المومنین دی کتنی بڑھ گئی 33 سال یعنی 33 سال دی عمر آئی حضرت علی امیر المومنین تے مولا ہوئی لے خضاب کریں دے آن پاک پیغمبر کو لگی پوچھے یا رسول اللہ تمہاری داڑھی اتنا جلدی چٹی کیوں تھا یہ فرمایا شیبنی ہود والواقعہ میں کو 3 سورتاں نے اجڑا کر چھوڑے قرآن مجید دیاں 3 سورتاں ہن جنہاں دے وچ عذاب دا ذکر ہے اساں تو چونکہ پڑھ چھڑے نے ہیں لیکن جڑا پڑھن والا نبی ہوے تے جے تے نازل تھی ہوے جڑا وہ پڑھدے تے اپنے رنگ نال پڑھدے فرمایا سورۃ ہود اور سورۃ واقعہ ایک بڑی سورت بھی ہے میں کو یاد نہیں پاک پیغمبر فرمایا ان سورتاں دی کثرت تلاوت دی وجہ تو میری داڑھی جڑے وہ سفید تھی گئی ہے علی امیر المومنین 33 سال دی عمر دے وچ خضاب لیندے ہن تے حضرت امام حسن علیہ السلام بھی خضاب کریں دے ہن یہ تھکے نہیں بیٹھے تو میں اگلی گل کرنا چاہتا کسے آنا ہے چوکی دیر دے اگر میں جلسہ میں ترائیبیاں پڑھنی ہیں صلوات سے پڑھو محمد والے محمد یغزب خضابا یغزب سوادن حضرت امام حسن مجتبہ کالا خضاب کریں دے ہن ہکلی جو حضرت باہر نکلن علیہ حلتن فاخرتن ووقرتن طاہرتن بنفعاتن طیباتن آترا حضرت گھروں نکلن سونا جیاں لباس زیب تنہا میں حیبت اور وقار چہرے دی رونق آئی لباس حضرت دا جسم حضرت دا عطر نال معطر جیڑا بنا عطر لا کے دور رکھاتا پڑھے وہ دو نہیں 70 دا ثواب ملتا ہے اے بندے ماہ رمضان چے احتیاط کریں میاں عطر نہ لوائے جو خوشبو سنگڑا مکروہ ہے یہ ہر قسم دی خوشبو مکروہ نہیں توجہ ہے میری پاس جیڑا سینٹ ہے یہ سینٹ لانا ہی مکروہ کو نہیں تو یہ سینٹ جیڑی خوشبو روزہ دار تک آوے وہ بھی مکروہ کو نہیں وہ ایک خاص قسم دی بوٹی ہے جیڑی مکہ چ پیدا تھی دی ہے وہ اگر لائی ونجے وہ جیڑی خوشبو ہے وہ روزہ دار واسطے مکروہ ہے توجہ ہے میری پاس ہن حضرت جیلے گھروں نکلیں سونا لباس حسین شکل سونی سواری تے سوار سجے کپے آنے سجن دوست اصحاب جلے مخلصین دے درمیان مولا سفر واسطے ٹرین وآرز لہو فی طریقہی شخص من محاویج الیہود وعلیہ مسہم من جلود سامنے کھڑا ایک یہودی گھڑا ہو رکھی بدا منہ دیتے انحقت والعلت والذلہ ہائی بیمار ہائی غریب اتو ہائی سورج دی گرمی توجہ ہے میری پاس ہے او پیا بیندہ تے انو حضرت امام حسن مجتبہ پہن آندے سونی سواری نورانی شکل نال آنے سنگتی وستاقف الحسن علیہ السلام اس اشارہ کی مولا دے بندے روکیا حضرت رک گئے دیکھ آدھے میں توڑے نانے دی حدیث سنی ہے کیڑی حدیث جو دوڑا یقول جدو کا توڑا نانا فرمائے دے جو الدنیا سجر المومن و جنت القافر دنیا مومن واسطے قید خانے تے کافر واسطے ہے جنت ذرا غور فرمائے سورہ توڑا نانا فرمائے دے دنیا مومن واسطے قید خانہ کافر واسطے ہے جنت آدھے یبن رسول اللہ انت المومن انا کافر تسا ہو مومن میں ہاں کافر توڑا نانا دے مومن واسطے قید خانہ کافر واسطے ہے جنت میں ہاں کافر
صورتحال ہے جو میں تتی دھوپتے کھڑا سڑدا گڑا موڈے میرے دوتے میرا لباس جڑے وہ ہے جلد دا بڑیا ہویا غریبی مائیاں تسا ہی میں سونی سواری تے میں کو ذرا سمجھاؤا تہاڈی سواری تہاڈے سونا لباس تہاڈے سونے سنگتی تسا ہو مومن اے تہاڈے واسطے قید خانہ کیویں ہے تے میرے کی تے جنت کیویں ہے صلوات سے پڑھو محمد وآل محمد تسا خان اور نیانت ایمانیت ایک صلوات سے پڑھو محمد وآل محمد ایک وقت بھی صلوات سے اپنے مرحومین دی مغفرت واسطے تے بالخصوص چاچے کرم حسین دی درجات دی بلندی واسطے ایک وقت بھی صلوات سے پڑھو مولا میرے واسطے جنت کی میں تہاڈے واسطے قید خانہ کی میں حضرت فرمایا لو انک ترى ما اعد الله لي ولكل مؤمن في دار الاخرہ لعلمت قبل انتقالی الیہ انا فی السجن اگر تے کو نظارہ دکھا دیتا ونجے نا جڑا مقام اللہ سادہ آخرت وچ بنائے اگر تے کو منظر دکھا دیتا ونجے جڑی جنت اللہ مومنہ واسطے سجائیے ہیک نگاہ کریں انہاں نعمتاں دو تے وات نگاہ کریں میرو تے تو آپ آگ سے جو اے زندان ہے توجہ ہے نا میرے پاس ہے تے وہ جنت لو انکا ترى ما اعد اللہ لکا ولکل کافرین من نار جہنم اگر تیکو جہنم بھڑک دی ہوئی دکھا دیتی ونجے جیڑی اللہ تیرے واسطے بنائیے یا باقی کافران واسطے بنائیے اگر تیکو جہنم دکھا دیتی ونجے ایک دفعہ انتے دیکھیں تے وقت دیکھیں آپ دو تے تو آپ آگ سے جو اونتی نسبت میرے واسطے یا جنت ہے اللہ نے مومن واسطے جیڑا جنت اچ مقام بنائے امام حسن مجتبہ فرمائے مما عین لا رأت ولا اذن سامعت او مقام کہیں آنکھ ڈٹھا کوئی نہیں تے کہیں کان سنیا کوئی نہیں تے کہیں دا خیال اون دا کہیں دل وچ آیا ہی کوئی نہیں لیکن مرسی کہیں کوں سورۃ انبیاء اچ مالک فرمائے ان الذین سبقت لهم من الحسنى اولئک عنہا مبعدون لا يسمعون حسیسها وهم فی مشتہت انفسهم خالدون لا يحزنهم الفضل الاکبر وتتلقاهم الملائکۃ هذا یومکم الذی کنتم توعدون جڑا زندگی چ رہ کے نیکیاں دا ذخیرہ آخرت نہیں بھیجے گا تتنزلهم الملائکہ فرشتے آسمان تو آکسن هذا یومکم الذی کنتم توعدون اے او دی ہے جہاں اللہ مومنہ واسطے وعدہ کیتا ہے اے حسنہ اے نیکی دیا شکلہ بدل دیاں کدہ کدہ نیکی روزے دی شکل جاندی ہے کدہ نیکی نماز دی شکل جاندی ہے کدہ نیکی حیاء دی شکل جاندی ہے کدہ نیکی سچ بولن دی شکل جاندی ہے کدہ نیکی والد ابو سر جھگاون دی شکل جاندی ہے کدہ نیکی حق آکھن نال توجہ ہے میری پاس اللہ نیکیاں دے مختلف شکل بنائے تے انہاں نیکیاں جو وڈی نیکی ہے جو مجلس حسین وچ بندہ روزہ رکھ دن تے فطرت انسان دی جو دیگر دے ویلے مدہ سوچیں دے بس آج تا رکھے ہے کہ اللہ بڑا کریم ہے بس کل میں کوئی نہ رکھ سا جو میں نے بولو تس برداشت نہیں تھی دی میں نے بولو بک برداشت نہیں تھی دی ایا گل پاک پیغمبر ارشاد فرمائی ہے اذکروا بجوعکم وعطشکم جوع یوم القیامہ وعطشہو
اگر روزے نال تے کو تس لگے تے پریشان تھیا بیٹھا ہوئے تس دی وجہ تو فرمایا وقت ہیک لحظے واسطے اذکرو بجوعکم وعطشکم جوع یوم القیامہ وعطشہو، پیاس محشر دی یاد کریں جو تیرے کو تے 15 گھنٹے نہیں گزرتے چھاں دیوانی باندھیں اونی کیا کرے سے جو جنہیں دین دیا اتنا لمبا ہو سی جو جنہیں دی مقدار 50,000 سال برابر ہو سی چھاں ہو سی تو صرف لواء الحمد دے بغیر سایہ کوئی نہیں ہونا تے کوثر دے بغیر پانی نہیں ہونا تے میں یاد رانا روزہ او نہ رکھے جیندہ تعلق کربلا نال نہ ہوئے او روزہ کی میں چکاوے جیڑا جان دے جو کربلا آئیج ہیک نہیں دو نہیں تس ترائے دیہاں دیہائی جتھا جوانی تسے ہن جتھا نادام تسے ہن جتھا بھیڑی دے بھیرا تسے ہن بھیرا ماندیاں بھیڑا تسے ہن ایک قوم قیامتیں روسی دھی دبابت سہا اجرکم علی اللہ حسین دیاں دھیاں تسیاں ہیں چڑھ پیدا ہی دڑی ادا محرم اوڈی ہیں جائنی مرن سوکھا جیمن اوکھا اللہ جانے کی میں گزر دی رہی ہے رباب دلال دی اے او شہید ہے جن دے قدمہ دے نشان دیکھن کی تے کربلا دی زمین سکھ دی رہی ہے جتنے جوان میدان گئن وہ اپنے قدمہ نال چل کے گئن ایڈا چھوٹا ہے رباب دلال زمین سکھ دی آئی میری کانٹے ٹوریا ماں سکھ دی رہی ہے جو میں رج کے دودھ پلاواں بھین سکھ دی رہی ہے جو میں رج کے جھولی پاواں میں اصغر کو لوری دیواں ای او درد ہے اصغر دی شہادت دا جو شام دے امن نبھا کے جدہ ولیاں علی دیاں دیاں جندہ جوان کٹھے او دھوپ ہویا تے شام دے باندھی آئی تس ہویا تے پانی ٹھٹا پی دی آئی ایک اصغر دی ماں ہے جتنا عرصہ جین دی رہی ہے بھاویں جیڑی گرمی ہویا دھوپ تے بیٹھی راندی ہے اجرکم علی اللہ مجبوری بڑھ ونیا پانی پیمنا پویا گرم پانی پیندی ہے وعدہ کیتا جتنے تیں جیساں نہ ٹھڈا پانی پیساں نہ چھاں تے باساں آئیے مختار دی حکومت اللہ ہی دا بھلا کرے ان سیدان دے قاتل چون چون کے مرائیں جدا کوئی قاتل مری ویا اطلاع بھیجیا مدینے سید سجاد دعا دے ویا قاتل قاصد گئے مولا نے فلانے قاتل دا سر رے فرمین مختار کو آکھیں تیرا امام پوچھ دے اجا غربلا جی دے مولا اکبر بھیرا دے قاتل دا نیوے پوچھ دے توڑے چاچے دے بازو من دریات قلم تھائے عباس دے قاتل دا نیوے پوچھ دے مولا قاسم دے قاتل دا نیوے پوچھ دے اے دسو اصغر دے قاتل دا کیوں پوچھ دے ہو فرمائے نہ روا اجا تی میری ماں دھوپتے ودی باندھی ہے ایو جائیں لکھ رنگنا امام جو لاکھ ہے جو جدہ قاسد واللہ دے مختار تیرا امام رون دائی ہاتھ یا گل پوچھ دا تے حرمنا جین دے جنہ اطلاع ملی اسنا جو اجن تے راج رون دے مختار جلدی نال لشکر تیار کی تھے اگے سپاہ کو بھیجیں دا آج نال آپ ٹر رہے جنہ حرمنا گرفتار تھے نا مختار نے منہ تے تماچا مارے دے اللہ لعنت کری کربلا کیڑا ظلم کی تا اجرکم علی اللہ دے مختار میں کربلا کو تیر مارے جڑا حسین دے ہتھاں تے دے ظالمہ اٹھے جوانی ہیں ہر جوان دی ماں چھاں تے باندھی ہے ایک اصغر دی ماں ہے جیڑی اجے تائیں دھوپتے بڑے باندھی ہے تے مختار جے کو میں تیر مارے آ جاؤں دی ماں جیندی ودی ہے رکم اللہ اے ہو شہید نا اصغر مختار جے کو میں تیر مارے اجے تائیں دی ماں جیندی ودی ہے کربلا تو کوفہ تو شام
ماما دے دیا ہیں پتران دے سر ہر ماں وین کریں دی آئی او میرا جوان بچڑا او میری ضعیفی دا سہارا بچڑا ایک اصغر دی مائے جدہ نیزے دی چوجت دے دی آئی نا اصغر دا سر ای آیت قرآن دی ولا ولا پڑھ دی والوالدات یردین اولادہنہ حولین کاملین اصغر نراز نتھی میں اللہ تا قرآن تکا دے جو 2 سال ماما کو دودھ پلاویں میری مجبوری بڑھ گئے اجرکم اللہ اصغر وہ شہید ہے جن سر چھوٹا نیزے دی چونج وڈی آئی قسمت رباب دی ہک دھی ہس ہک پتر ہس پتر دا سر نیزے دی چونج تے دے دی آئی ترون دی آئی دھی کو تماچے لگ دے دے دی آئی ترون دی اجرکم اللہ آئے او شہید جنی ماں زندان شامچ ڈھلی رات کو ٹھبان دے آئی کدب رات ڈھلی اصغر دی ماں اٹھئے میری سینہ دی امائی ویلے کیا پائی کریں دی اجرکم اللہ دیئے بی بی رات ڈھل گئی ہے میرے پتر دی تھاننا ویلا تھی سارا دین نروار دے دے تھکیاں سیادہ دیاں سموے دیاں نو نئی سمدی جین دی جھولی خالی آئی روندی آئیں دعا مگدائیں تقدیر برحق شرما دی جھولی خالی نہ ہوئے جین دا ٹرونیوں نکے نکے چولے جین دیئے ترون دیئے پنگھوڑا دے دیئے ترون دیئے اللہ جانے اکوی دی مہارا رباب اصغر دا سر نیزے دی چوجت کی میں دے اجرکم اللہ تو نے روندہ ٹھائی مار کے جدہ مختار رنائے آدھے غرملہ آپ دسا جدہ تائیں تیر مارا اصغر دی حالت کے دی آئی آدھے جگر تے ہاتھ رکھ جدہ ڈامی دی دیگر ڈھلیے پتر غریب دے گھس گیا ہے میرا مارے گیا ہے زخمت زخم ہے نکلہ بچ گیا آدھے جدہ خیمہ چٹ رہا ہے پتر کو ہانا لئی ودا اتو آبادی شام بنائی ودا اتھا کھڑا ہے جتھا پتران دے قاتل کھڑے ہیں اجرکم اللہ کوئی ایڈا مجبورا سیادہ دے میں جاننا قد قتل تم اخوانی میرا غازی زین تو لہائے قد قتل تم ابنائی میرا اکبر دیا بچڑا مارا وے سیادہ دے میں مجبورا قد بقیا طفل الرضی میرا نکا دیا پترے اجرکم اللہ ویتلنا من العطش حالت کے لئے موں کھولیا بند نہ کر سکتا موں بند کریا کھلدانا حسین آدھے دوڑے دریا پہ وحدین سیدہ دے ہی کو گھٹ پانی دا دیو اجرکم اللہ زخمی آئی تسائی جدہ